پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ پہلا مائیا قبلہ شیخ الاسلام آپ دی موجودگی دے وچ جڑا پڑھیا گیا میں تھوڑی نظر کرنا کہ دعویٰ یار دیوانے دا، دعویٰ یار دیوانے دا جوڑے وکھا مینوں حسنین دے نانے دا جوڑے وکھا سانوں حسنین دے نانے دا اے حدیث چ آیا اے حدیث چ آیا سونے نو پوچھ پوچھ کے خالق نے بنایا سونے نو پوچھ پوچھ کے خالق نے بنایا اور ساری کھیڈ نصیباں دی یارو اے ساری کھیڈ نصیباں دی اللہ دا حبیب آیا گل بن گئی غریباں دی اللہ دا حبیب آیا گل بن گئی غریباں دی۔ چونکہ ساڑی مادری زبان پنجابی میں کوشش کر رہے ہیں کہ پنجابی دے وچ شاعر نے بڑا خوبصورت جملہ لکھیا کہ ککراں دے کنڈے نے یارو ککراں دے کنڈے نے سونے دی آمد تے رب پتر بنڈے نے میرے آقا دی آمد دا جشن میرے خالق نے اس طرح منایا کہ سونے دی آمد تے رب پتر بنڈے نے جدہ جگ پروان آئے جدہ جگ پروان آئے او بابا اے زہرا دا حسنین دا نام آئے او بابا اے زہرا دا حسنین دا نام